پنجابی چینل یوٹیوب پنجابی سخن دی تمام ٹیم تہاڈی خدمت دے وچ حاضر ہو گئی ہے۔ اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال الحمدللہ اج دا ایہہ پروگرام ساڈا بڑا ہی خوبصورت پروگرام ہے۔ ایہہ جیہڑی ساڈی بیٹھک ہے، ایہدے وچ ساریاں سجناں بیلیاں نے اس بیٹھک نوں سجایا ہے۔ تے ساڈے اج دے پراہنے بنے نے، ماشاءاللہ ساڈے درمیان وچ موجود نے۔ تے جیہڑے میرے نال کھبی سائیڈ تے بیٹھے نے، انہاں نوں تقریباً اک پاکستان ہی نہیں بلکہ پوری دنیا جاندی ہے اور انہاں دے ناں توں گھٹ واقف ہے، لیکن تے انہاں دا اک چینل ہے فیس بک تے، مٹھیاں گلاں۔ اج اسی انہاں دی خدمت چ گزارش کیتی کہ تسی سانوں مہربانی فرما کے ٹائم دو۔ تے انہاں دیاں محبتاں نے، اللہ انہاں نوں سلامت رکھے۔ انہاں نے اپنے قیمتی وقت دے وچوں وقت کڈھیا اور ساڈے اج دے اس پنجابی بیٹھک دے وچ اپنا وقت دتا۔ انہاں دے نال اک بڑا عظیم نام، سراہانی دے وچ اول انعام یافتہ آل پنجاب ایوارڈ محمد شاہ زیب علی قادری، بچہ میرے نال ہے، انشاءاللہ وی اپنی حاضری پیش کرے گا۔ تسی جتنے احباب وی سانوں دیکھ رہے ہو، دیکھو گے، تمام احباب دا بے حد شکریہ ادا کرنے آں۔ یقیناً میں اگے وی عرض کرنا کہ ساڈے کول الفاظ نہیں جس نال تہاڈا شکریہ ادا کیتا جائے۔ اللہ تعالیٰ تہاڈیاں سب دیاں محبتاں نوں سلامت رکھے۔ بذریعہ کمنٹس اچھا یا برا، کوئی وی جیہڑی تہانوں گل ساڈی چنگی لگے یا بری لگے، تسی کمنٹ ضرور کرنا ہے۔ اک حمد فیض احمد فیض صاحب دی لکھی ہے، اس توں میں اپنا اج دا جیہڑا پروگرام ہے اس دا آغاز کراں گا۔ اس توں بعد انشاءاللہ زیادہ وقت اپنے انہاں مہماناں نوں دیاں گے۔ تو فیض صاحب لکھدے نے، رب سچیا توں تے آکھیا سی، جاؤ بندیا جگ دا شاہ ایں توں۔ واہ، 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 کیا بات۔ رب سچیا توں تے آکھیا سی، جاؤ بندیا جگ دا شاہ ایں توں۔ ہائے ہائے۔ ساڈیاں نعمتاں تیریاں دولتاں نے، ساڈا نائب تے عالی جاہ ایں توں۔ واہ، واہ۔ تے ایس لارے تے ٹور کد پچھیا ای، کی ایس نمانے تے بیتیاں نے۔ واہ، واہ۔ ایس لارے تے ٹور کدی پچھیا ای، کی ایس نمانے تے بیتیاں نے۔ کدی سار وی لئی آ او رب سائیاں، تیرے شاہ نال جگ کی کیتیاں نے۔ واہ، واہ۔ کتنے دھونس دتکار سرکار دی اے، کتے دھاندلی مال پٹوار دی اے۔ واہ۔ ایدوں وچ ہڈاں کلپے جان میری، جیویں پھاہی وچ کونج کرلاوندی اے۔ چنگا شاہ بنایا ای رب سائیاں، پولے کھاوندیاں وار نہ آوندی اے۔ ہائے ہائے۔ مینوں شاہی نہیں چاہیدی رب میرے، میں تے عزتاں دا ٹکر منگدا ہاں۔ ہائے ہائے۔ مینوں شاہی نہیں چاہیدی رب میرے، میں تے عزتاں دا ٹکر منگنا واں۔ مینوں تانگھ نہیں محلاں ماڑیاں دی، میں تے جیونے دی نکر منگنا واں۔ میریاں منے تے تیریاں میں مناں، تیری سونہہ جے اک وی گل موڑاں۔ واہ، واہ۔ میریاں منے تے تیریاں میں مناں، ہائے ہائے۔ تیری سونہہ جے اک وی گل موڑاں۔ واہ۔ جے ایہہ منگ نہیں پچدی تیں ربا، فیر میں جاواں تے رب کوئی ہور لوڑاں۔ واہ۔ فیر میں جاواں تے رب کوئی ہور لوڑاں۔ ساڈی اج دی اس بزم دے وچ ساڈی اس پوری جیہڑا ساڈا سٹوڈیو ہے، اس دی رونق بنے نے، تمامی احباب تشریف لے کے آئے نے۔ میں اگر سب دا نام لواں تے ایہہ وی ضروری ہے، لیکن میں چاہنا چلو تعارف کرا دیاں جناب۔ بھائی رضوان صاحب دے نال انہاں دے شریک سفر اج بنے نے، ہم سفر بنے نے جناب بھائی اورنگزیب صاحب، اور ساڈے اس چینل تے کہ تسی بارہا سماعت فرمایا بھائی محفوظ احمد صاحب نوں، تیمور بغدادی صاحب نے جناب۔ اس توں علاوہ انہاں دے نال ہور وی ساڈے کافی دوست احباب جیہڑے نے اوہ بیٹھے نے۔ اک سامنے بھائی صاحب بیٹھے نے، میں ناں دی واقف نہیں۔ اللہ سب دیاں محبتاں نوں سلامت رکھے۔ تمام احباب دا بے حد شکریہ۔ گزارش کراں گے کہ تسی بڑیاں محبتاں نال نواز دیو، بذریعہ کمنٹ سانوں اج دی تسی جیہڑی اپنی رائے ضرور دینی ہے۔ تو میں زیادہ تہاڈے درمیان موجود نہیں رہواں گا، انشاءاللہ بلا تاخیر اج دے اپنے اس پنجابی بیٹھک جیہڑا ساڈا چینل ہے، اس دے پروگرام توں آغاز کرنے ہاں۔ تو میں بلا تاخیر گزارش کراں گا محمد شاہ زیب علی قادری اگے کہ اوہ جناب کلام دے نال اج دی اس محفل پاک دا آغاز کردے نے۔ محمد شاہ زیب علی قادری صاحب۔ بسم اللہ۔ صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله۔ کیڈا سوہنا ماہی، کیڈا سوہنا ماہی، کیڈا سوہنا ماہی۔ کیڈا سوہنا ماہی، نالے ساڈے دکھ ونڈدا، نالے عرشاں دا راہی اے۔ نالے ساڈے دکھ ونڈدا، نالے ساڈے دکھ ونڈدا، نالے عرشاں دا راہی اے۔ نالے ساڈے دکھ ونڈدا، نالے عرشاں دا راہی اے۔ میں نسیاں تر ویساں، میں ندیاں تر ویساں، میں ندیاں تر ویساں۔ واہ، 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 کیا کہنے۔ دکھاں نال نہیں مردی، دکھاں نال نہیں مردی، تساں چھڈیا تے مر ویساں۔ دکھاں نال نہیں مردی، تساں چھڈیا تے مر ویساں۔ جگ وچ آرام جے چاہویں، نہ چھڈیں در پنجتن دا۔ واہ، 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 واہ۔ ہور کسے توں ڈر نہ پاویں، رکھیں دل وچ ڈر پنجتن دا۔ نہ منظور، نہ منظور عبادت ساری، نہیں پیار اگر پنجتن دا۔ اعظم اوہنوں اگ کیوں ساڑے، جیہدے دل وچ گھر پنجتن دا۔ اعظم اوہنوں اگ کیوں ساڑے، جیہدے دل وچ گھر پنجتن دا۔ صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله۔ پنجابی دا بڑا خوبصورت کلام۔ خالی نہ موڑیں۔ واہ، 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 کیا کہنے۔ خالی نہ موڑیں، ہو طیبہ دے سائیاں۔ خالی نہ موڑیں، ہو طیبہ دے سائیاں، جگ چھڈ کے سارا، ہو تیرے در تے آیاں۔ جگ چھڈ کے سارا، ہو تیرے در تے آیاں۔ خالی نہ موڑیں، او طیبہ دے سائیاں، جگ چھڈ کے سارا، او تیرے در تے آیاں۔ بڑا ہی پیارا شعر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کہ رب دا توں جانی، رب دا حبیب اے۔ واہ، واہ، واہ۔ رب دا توں جانی، رب دا حبیب اے۔ دکھیاں بیماراں دے دل دا طبیب اے۔ دکھیاں بیماراں دے دل دا طبیب اے۔ دیدار تیرا، دیدار تیرا، ہو ساڈیاں دوائیاں۔ دیدار تیرا، ہو ساڈیاں دوائیاں۔ جگ چھڈ کے سارا، ہو تیرے در تے آیاں۔ او تیرے منگتیاں دا رتبہ کمال اے، تیرے منگتیاں دا رتبہ کمال اے۔ کوئی اویس اے، کوئی بلال اے، کوئی اویس اے، کوئی بلال اے۔ شاہیاں توں ودھ نیں، شاہیاں توں ودھ نیں، ہو تیریاں گدائیاں۔ جگ چھڈ کے سارا، ہو تیرے در تے آیاں۔ بڑا ہی پیارا شعر۔ بسم اللہ۔ کہ پنج تن دا صدقہ۔ کیا کہنے! سانوں خیر پاویں، پنج تن دا صدقہ سانوں خیر پاویں۔ وقت نزاں تے مکھڑا وکھاویں، وقت نزاں تے مکھڑا وکھاویں۔ ایویں نی سوہنا، ایویں نی سوہنا، ایویں نی سوہنا، او تیرے نال لائیاں۔ جگ چھڈ کے سارا، او تیرے در تے آیاں۔ خالی نہ موڑیں، او طیبہ دے سائیاں۔ جگ چھڈ کے سارا، او تیرے در تے آیاں۔ ماشاءاللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا کہنے جی، سلامت رہو۔ اج دی ایہہ بیٹھک، جس طرح میں پہلاں عرض کیتی اے کہ اج جتنے وی ساڈے پراہنے جی ساڈی اس بیٹھک دے وچ تشریف لے کے آئے نیں، تمام دا شکریہ ادا کرنے آں جناب۔ اور ایہہ یقیناً ایہہ ساری رونق بھراواں نال ہی ہوندی اے۔ بے شک۔ اور ایہناں بھراواں ہی رونقاں لائیاں نیں جناب۔ امرا کلاں ٹائم جناب، دیکھو ماشاءاللہ، اج بڑی گل اے۔ پہلی واری کمنٹس جیہڑا اے اوہناں دا، اوہ بھائی جانی دی وجہ توں آیا جناب۔ ایہہ میں کہہ سکنا اس واسطے کہ میاں رمیز صاحب نوں اگے وی اسی پروگرام کیتے نیں، لیکن اللہ تعالیٰ جی تہاڈی محبتاں سلامت رکھنا۔ میاں رمیز اکرم صاحب نیں، اوہناں کہیا جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جناب۔ وعلیکم السلام جناب۔ اور اس توں بعد جناب کنسٹرکشن سولوشن، اوہناں کہیا جی السلام علیکم سب۔ اگے اوہناں جناب کہیا، شبیر بھائی، جے تہانوں مناسب لگے تے تھوڑا جیہا موبائل جیہڑا اوہ پچھے کر لو۔ تو جناب انشاءاللہ جتھے اوہ مطلب اوہناں بغیر تہاڈے کہن توں جناب کر لیا۔ اعظم علی بری والے توں جناب ایہہ میسج کر رہے نیں، کہندے جی ماشاءاللہ۔ شاہ زیب علی قادری آفیشل۔ غلام قمر رضوی صاحب نے کہیا جی ماشاءاللہ، ماشاءاللہ جناب۔ اور اس توں بعد جناب غلام قمر رضوی صاحب کہہ رہے جناب، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے جناب جی؟ الحمدللہ، اللہ دے بڑے کرم نیں جناب، تہاڈیاں دعاواں، تہاڈیاں محبتاں نیں، اللہ پاک سلامت رکھے جی۔ امرا کلاں ٹائم ماشاءاللہ۔ تسی مہربانی فرماؤ تے نال جیہڑا نا اپنے اپنے کمنٹس کردے آوو، ایہہ تہاڈیاں محبتاں نیں، اللہ پاک سلامت رکھے۔ اور یقیناً اج دی ایہہ بیٹھک، اج دا جیہڑا پروگرام ہے ساڈا، میں پہلاں وی عرض کیتی ہے کہ میں اگے وی تہاڈے درمیان موجود رہیا، لیکن ساڈا جیہڑی پوری کوشش ہے اور میرا مقصد ایہی ہے کہ اج دے اس پروگرام دے وچ اسی جیہڑا اپنے مہماناں نوں بلائے ہے جناب، انہاں نوں اسی جیہڑا اوہ تہاڈی خدمت دے وچ حاضر کریے۔ بھائی محفوظ صاحب کہہ رہے نیں جی ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں دیاں محبتاں وی سلامت رکھے۔ تمام احباب انشاءاللہ باقی کمنٹس وی میں ضرور پڑھاں گا۔ اور اج دا پروگرام ساڈا جیہڑا ہے شاہزیب علی قادری صاحب وی نیں اپنے جی، چھمرا۔ چھمرا توں، ماشاءاللہ جی، محمد شاہزیب علی قادری صاحب چھمرا توں وی جناب سانوں واچ کر رہے، اللہ تعالیٰ انہاں نوں وی سلامت رکھے۔ محمد عمر صاحب کہہ رہے جی ماشاءاللہ۔ کمنٹس انشاءاللہ تہاڈے پڑھدے چلاں گے، لیکن میں پہلاں عرض کیتی سی اپنے اک ایسے پراہنے نوں سننا ہے جنہاں نوں تسی فیس بک تے بارہا سماعت فرمایا کہ میں انہاں دی کجھ گلاں وی نال کراں گا جی تہاڈے اپنا معلومات دے واسطے۔ تو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جانی بھائی۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، سب توں پہلاں تے اسی تہاڈا شکریہ ادا کرنے آں کہ جنہاں نے اپنی مصروفیت دے وچوں قیمتی وقت کڈھ کے سانوں وقت عنایت کیتا جناب۔ اللہ تہانوں سلامت رکھے، تہاڈی ساری ٹیم نوں سلامت رکھے۔ اور اج دے سٹوڈیو وچ دو ٹیماں بیٹھیاں نیں، اک پنجابی سخن ٹیم اور دوسری جناب مٹھیاں گلاں۔ مٹھیاں گلاں وی ہو سکدے نیں تے مٹھائیاں بلے وی ہو سکدے نیں۔ اوہ اکثر تھاں تے جاندے نیں جناب، تے اوہ مطلب ایہہ فیر مینوں اک دن انہاں کہیا جناب، اوہ اس گل ایہہ بھائی فلان مٹھیائیاں، مٹھیائیاں۔ مٹھیائیاں بلے۔ میں کہیا بھائی جی، کہندے میں اک جگہ تے موٹر سائیکل کھڑی کیتی اے، اک بچہ کہندا چاچو آئے نیں جیہڑے مٹھائیاں بلے والے نیں۔ تو ایہہ جی محبتاں نیں تہاڈیاں لوکاں دی، اس قابل تو نہیں۔ پہلا سوال ایہہ کراں، تہاڈا ماشاءاللہ اک چینل مٹھیاں گلاں دے ناں توں، اور ماشاءاللہ چینل ہے، 1 لکھ توں تقریباً اتے الحمدللہ۔ تہاڈے فالوور نیں جیہڑے جناب اوہ ہے نیں فیس بک اتے۔ تے تہانوں کس طرح شوق پیدا ہویا، کس طرح تسی اس پاسے آئے؟ کیونکہ تہاڈا ایہہ نہیں سی مطلب ایہہ کم، تسی پہلاں مووی دا کم کردے رہے، شادیاں وغیرہ دے سارے معاملات رہے، ہن وی چل رہے نیں، لیکن تہانوں کس طرح ایہہ ذوق پیدا ہویا ہے، ایہہ شوق پیدا ہویا ہے کہ تسی کہیا میں یار اک چینل بنانا؟ فیر تسی اس اپنے چینل تے انہاں بندیاں نوں لیا کے پڑھایا جنہاں نوں دنیا جاندی نہیں، اور تہاڈے ہی چینل توں لوک جیہڑے نیں جناب انہاں دا اک مقام بنیا، متعارف ہوئے نیں۔ تے مینوں ذرا تھوڑی جیہی جناب اس حوالے نال کوئی اپنی گل بات دسو کہ کس طرح تہانوں لگن لگی، کس طرح ایہہ شوق پیدا ہویا، کسے نوں تک کے ہویا ہے یا اپنے دل وچوں تسی مطلب ایہہ خیال کیتا ہے؟ تو مہربانی فرما کے ذرا ایہدے بارے تھوڑی جیہی جناب روشنی پاؤ۔ سب توں پہلاں تے جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام ویکھن والیاں بھراواں، بزرگاں، دوستاں نوں محبت بھرا سلام قبول کرسو جی۔ وعلیکم السلام۔ ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ دنیا میں احترام کے قابل ہیں جتنے بھی لوگ، بے شک، میں سبھی کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ اور جو ذکر صلی علیٰ صبح و شام کرتے ہیں، واہ، واہ، واہ۔ جو ذکر صلی علیٰ صبح و شام کرتے ہیں، سنا ہے ان کو فرشتے سلام کرتے ہیں۔ واہ، واہ، واہ۔ اور سلام کیوں نہ کریں بھلا ان پر، عطا جنہیں میرے آقا مقام کرتے ہیں۔ واہ، واہ۔ عطا جنہیں میرے آقا مقام کرتے ہیں۔ اور میں انتہائی مشکور ہاں میرے دل دے قریب، میرے انتہائی پیارے بھائی جناب محترم محمد شبیر احمد، دوریا دی شان، دوریا دی پہچان اور یوٹیوب چینل پنجابی سخن دے بانی۔ میں انہاں دیاں محبتاں دا شکریہ ادا کرنا اور انہاں دی ٹیم دا، اور بالخصوص ماشاءاللہ، اور ایہہ جیہڑے تسی اکثر ہر پروگرام وچ دیکھدے ہو جناب، میرے پیارے بھائی محمد افضال نقشبندی صاحب، ایہہ پنجابی سخن چینل دے جناب، ایہہ سمجھو بھئی منہ متھا، پنجابی دے وکھاویں منہ متھا۔ اور انہاں توں بغیر ایہہ چینل ادھورا ہے۔ نہیں، نہیں، مہربانی۔ تے شبیر صاحب ماشاءاللہ ایہدے اونر ہن، ایہدے بانی ہن، تے دعا وی کرنے آں اللہ پاک اس چینل نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ آمین۔ اور تمام احباب دا وی شکریہ جیہڑے اس چینل نال محبت کردے نیں۔ اللہ پاک سارے بھراواں نوں، بزرگاں نوں، بالخصوص بزرگ بڑے اس، جی، جی، بالکل۔ کیونکہ میں اکثر دیکھیا ہے، بابے جتنے وی نا ساڈے پنجابی جیہڑے ہیں جی بزرگ، ایہہ ساڈے گھراں دیاں رونقاں نیں۔ بے شک۔ تے اس چینل نوں بالخصوص یقین کرو بڑے شوق نال دیکھدے نیں، ویکھدے نیں۔ مہربانی جی، مہربانی جناب اوہناں دی۔ تے ہن آؤندے آں اس طرف، جیہڑی گل انہاں پچھی ہے، دو تن سوال پچھے نیں، میں انہاں دا جواب دیاں گا تے فیر انشاءاللہ میں اپنی حاضری پیش کراں گا۔ تے جیہڑے ویکھن لگے ہو نا، محبت نال اس نوں اپنے گروپاں دے وچ شیئر وی کرو، سٹیٹس وی لگاؤ تے باقی دوستاں نوں وی کہو جنہاں ہالے تک اس چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب وی کرو۔ تے لازمی نہیں اج میں آیا تے اج ہی تکنا ہے، ایہہ ہر واری پروگرام جدوں ہے، ایہہ جناب پروگرام کرن، انہاں دا پروگرام لازمی واچ کرنا ہے اور اپنی قیمتی رائے لازمی کریا کرو۔ حوصلہ افزائی ہوندی ہے آؤن والے مہمان واسطے۔ اور جنہاں اتنا مطلب محنت نال، اتنی مشقت نال، بڑا ایہدے پچھے بڑی سٹرگل ہے، پروگرام کرن واسطے بڑی وڈی سٹرگل ہے، تاں پروگرام جناب ایہہ ہوندا ہے۔ اس طرح نہیں بھئی اسی بہہ رہے ہاں جناب، پروگرام ہو گیا ہے۔ الحمدللہ 5 سال ہو گئے نیں اور میرے واسطے بڑی خوش نصیبی ہے، اللہ پاک نے مینوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے ذکر واسطے چنیا ہے۔ بے شک، بے شک۔ تے ایہہ افضل صاحب، ایہہ گل اس طرح سی، سٹارٹ جیہڑا ہے، ایہہ بڑی پرانی گل ہے بھئی اس ٹائم نویں نویں جیہڑے فون جنہاں تے ریڈیو، مطلب سادے فون ہی کہہ لو، انہاں چ صرف ابھی ریڈیو والا آپشن شروع سی یا کوئی میموری کارڈ کوئی نواں نواں شروع ہویا۔ جی، جی۔ تے اس ٹائم تہانوں پتہ ہے بھئی اتنا ویڈیو دور نہیں سی، ریڈیو دور زیادہ سی۔ تے ریڈیو دور دے وچ اکثر زیادہ جیہڑے نا مطلب پروگرام ہوندے سن شامیں، پنجابی وچ وی ہوندے سن، تے پر اردو دے جیہڑے خاص طور تے جیہڑے پروگرام شام تنہائی، شام غزل، اس طرح دے پروگرام چلدے ہوندے سن 95 تے، کھاریاں والے تے، میرپور تے، اسلام آباد دے۔ جی، جی، بالکل۔ اور میں اکثر جیہڑا ہے نا رات نوں اکثر زیادہ میں ریڈیو سندا ساں۔ جی، جی۔ اور میرے دل دے وچ سچی جیہڑی اج تساں جیہڑی گل سوال کیتے اور سٹارٹ وی اسی طریقے ہویا۔ جی، جی۔ بھئی مینوں شوق پے گیا جناب اوہ سننے دا، تے اوہ اکثر ناں لیندے ہوندے سن نا بھئی سرائے عالمگیر توں جناب محمد رضوان جانی صاحب نے فرمائش کیتی ہے اک شعر دی یا غزل دی۔ اور ایسے طرح ہی میرے وی شوق ودھ گیا بھئی ایہہ مطلب اس طرح نہیں، اس طرح اگر ہوندا نا، کیونکہ میرے نوں اتھوں جنون پے گیا بھئی جناب ایہہ جیہڑا ریڈیو پروگرام جیہڑا ہے نا کم از کم ایہہ میں کرنا ہے۔ اندروں سٹ وجی۔ جی، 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 سچی گل ہے۔ اور الحمدللہ 150 ذاتی اپنی میری غزل وی ہے۔ ماشاءاللہ، ٹھیک ہے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ الحمدللہ، 150 ذاتی میری اپنی غزل ہے۔ اج تہاڈے پروگرام دے وچ وی میں دس دتا ہے۔ واہ، واہ، کیا تے اوہ اس طرح میں وی ایسے طرح پروگرام جیہڑا اساں اوہ سندے ساں تے فیر جوں جوں جناب اوہ شوق ودھدا گیا۔ مطلب ایہہ چھپے رستمو دیوے دی ٹوئی تھلے وی کہندے نیں نھیرا ہی رہندا ہے نا جی، فیر تہاڈا تے ایہہ مکمل ہو گیا۔ سانوں تے پتہ نہیں تسی اج تک کرم والے ہو، اینا پاپولر ہو۔ ایہہ جی آپ دیاں محبتاں، آپ اس قابل سمجھدے ہو۔ تے ایسے طرح ہی مطلب اوہ جیہڑا شوق ودھدا گیا تے فیر اس طرح وی اپنے دوست احباب نال، میرے بہت پیارے دوست ہن، کیونکہ انہاں نوں میں لازمی یاد کراں گا۔ جی، جی۔ اوہ فی الحال ساڈے پروگرام دے مطلب نال تے نہیں ہوندے، مگر انہاں دا بڑا کریڈٹ ہے، انہاں دا بڑا مطلب ساتھ دتا انہاں ساڈے، محمد اویس صاحب، تے انہاں دے چینل دا نام ہی میں ہی رکھیا سی، اپنا دیس اپنی مٹی۔ واہ، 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 واہ۔ تے مزے دی گل ہے، جیہڑی تساں گل کیتی ہے نا پنجابی، میں اکثر دیکھدا ساں بھئی زیادہ اردو دے پروگرام ہوندے نیں، ریڈیو تے دیکھیا تاں وی، فیس بک تے دیکھیا تاں وی۔ اور اساں جیہڑا میں ناں چن کے رکھیا جناب، مٹھیاں گلاں پنجابی پروگرام۔ واہ، واہ۔ اور اتھے نال اک شعر وی میں نال پیش کراں گا، ذاتی اپنا شعر ہے۔ عشق کریندا گلاں عقلوں پار دیاں۔ واہ، واہ جی واہ، کیا بات ہے۔ عشق کریندا گلاں عقلوں پار دیاں، کھنڈاں نالوں مٹھیاں گلاں سوہنے یار دیاں۔ واہ، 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 واہ۔ مٹھیاں گلاں سوہنے یار دیاں۔ کیا کہنے۔ اتھے بابا جی، ماشاءاللہ، حضرت میاں محمد بخش عارف کھڑی رومی کشمیر آپ ہی فرماندے نیں، ککھ سواد نہ مشری اندر۔ واہ جی واہ۔ ککھ سواد نہ مشری اندر، اساں کھنڈاں وی چکھ ڈٹھیاں، انہاں ساریاں چیزاں نالوں گلاں سوہنے نبی دیاں مٹھیاں۔ واہ، واہ، واہ۔ گلاں سوہنے نبی دیاں مٹھیاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اور الحمدللہ، 4-5 سال ہو گئے مٹھیاں گلاں پروگرام، اور الحمدللہ لاہور توں اسلام آباد تکن، ادھروں سرگودھا تکن، میرپور تکن، کافی دور توں نزدیک توں الحمدللہ 5 سالاں چ اساں الحمدللہ نعت خوان جیہڑے نیں الحمدللہ بلائے، دعوت دتی ہے۔ اور میری ہر دعوت تے الحمدللہ ہر نعت خوان نے لبیک کیتا ہے، انہاں دی محبت ہے، اس قابل سمجھیا ہے۔ اور الحمدللہ ہر رمضان دے وچ الحمدللہ پروگرام جیہڑے ساڈے ہوندے نیں تے تہاڈے جیہے بھرا سماعت کردے نیں اور الحمدللہ 1 لکھ فالوور، میں بلکہ فالوور نہیں کہواں گا، 1 لکھ فالوور جیہڑا ہے اوہ ساڈا بھرا ہے، ساڈے ویر نیں، ساڈے بزرگ نیں، ساڈے دوست نیں، جیہڑے ساڈے نال محبت کردے نیں دل و جان نال۔ اور یقین کرو اج تکن، ہن تکن اک بیڈ کمنٹس نہیں آیا۔ الحمدللہ، ایہہ ساڈے واسطے بڑا فخر ہے، بڑا وڈا اعزاز ہے۔ اور خوش نصیبی ایہہ ہے، میں اک ہور وی، مطلب شبیر صاحب دے چینل دے ذریعے اک میسج دیاں گا، الحمدللہ سانوں ایہہ وی بڑا فخر رہوے گا، ساری عمر رہوے گا، کیونکہ اس چینل تے الحمدللہ کوئی بری ویڈیو، کوئی برا میسج نہیں۔ الحمدللہ اولیاء اللہ دیاں گلاں، سوہنے نبی دیاں گلاں، سوہنے یار دیاں گلاں۔ بے شک، بے شک۔ بس انہاں گلاں توں علاوہ اکثر پچھدے نیں مٹھیاں گلاں، مٹھیاں گلاں کیہڑیاں نیں؟ جیہڑیاں صوفی بزرگ کر گئے، جیہڑی معرفت کر گئے۔ اساں اوہی گلاں کردے آں۔ تے حق سچ دی جیہڑی گل ہے، اوہ کسے نوں کوئی مندی لگے یا چنگی لگے، مگر الحمدللہ اج تک کوئی بیڈ کمنٹس نہیں آیا۔ بے شک۔ تے کوشش کری دی ہے، کوئی سیاسی بیان نہیں ہوندا، کسے قسم دی کسے دی دل دکھائی، مطلب ہوندا ہے کوئی بعض اوقات پروگرام دے وچ لوک میسج دے ذریعے دل دکھاندے نیں۔ اساں صوفی بزرگاں جو گل کیتی ہے، اساں اوہ صوفی بزرگاں the message پہنچانا ہوندا ہے الحمدللہ، اور کوشش کری دی ہے کوئی انتشار والی گل نہ کیتی جائے۔ تے جتنے احباب اج جیہڑا پروگرام وچ جیہڑا تساں حصہ کمنٹساں دے ذریعے لے رہے ہو، میں انہوں کہواں گا لازمی اگے وی شیئر کرو تاکہ باقی احباب وی اس پروگرام دا حصہ بن سکن۔ تے میں جی اور افضال صاحب دا شکریہ جنہاں مینوں موقع دتا ہے جی۔ تے میں اگے انہاں نوں کہیا وی ساڈا جیہڑا ہن انہاں دا ہوندا 1 گھنٹہ پروگرام ہے، الحمدللہ اسی 1 گھنٹہ تے میں آپ کلیاں گلاں کراں تے مکدیاں نہیں۔ تے بہت شکریہ جی افضال صاحب، آپ دی محبتاں دا۔ جی بہت شکریہ تہاڈا، بڑی مہربانی۔ گلاں نہیں مکدیاں، فیر جدوں یاراں دیاں چھڑیاں ہون فیر وی نہیں مکدیاں۔ تے جناب انشاءاللہ، کیونکہ گل وچوں گل فیر نکلدی جاندی ہے نا جناب، تے بندہ کردا جاندا ہے۔ تو انشاءاللہ ایہہ تہاڈے نال اس پروگرام دے وچ جناب شامل رہن گے، گلاں انہاں کول سناں دے، بلکہ گلاں کی سناں دے، کلام وی سناں دے۔ بے شک، بے شک۔ کیونکہ آواز تے رب دی دین ہوندی ہے نا، لیکن عشق جیہڑا نا، اوہ نہیں دیکھدا اس چیز نوں۔ تو ماشاءاللہ انہاں کول جناب گفتگو وی سی، تسی سنی ہے، گلاں باتاں انہاں سوہنیاں کیتیاں، کس طرح انہاں نوں شوق پیدا ہویا، کس طرح جناب جیہڑے بابے نیں نا وڈیرے، انہاں نوں ریڈیو دا پتہ ہے۔ ہن تے اوہ چیزاں ہی نہیں رہ گئیاں، نہ اوہ معاملات رہ گئے نیں جی۔ تے ماشاءاللہ تسی بڑیاں محبتاں نال نواز رہے ہو جناب۔ محمد بلال صاحب کہندے نیں جی، بہت پیاری آواز ہے شاہ زیب بھائی تہاڈی، اللہ تعالیٰ سلامت رکھے جی۔ محمد بلال صاحب کہندے نیں جی، ماشاءاللہ جی۔ محمد بلال صاحب اگے لکھدے نیں جناب، اللہ مزید کامیاب کرے، آمین جی۔ تہاڈیاں محبتاں دا شکریہ، تہاڈی دعا دین دا بہت شکریہ۔ محمد اویس کہہ رہیا جناب، ماشاءاللہ جی، کیا بات ہے چاچو جانی تہاڈی، بہت شکریہ جی۔ بھائی محفوظ صاحب کہہ رہے نیں، ماشاءاللہ بھائی جانی کمال کر دتا جی۔ وہاب ریاض صاحب کہہ رہے نیں جناب، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ اور ایہہ ساڈے نال تقریباً جی ہر پروگرام ساڈے دے وچ نا وہاب ریاض صاحب جیہڑے نیں جناب، ایہہ شامل ہوندے نیں۔ غالباً باہر توں نیں؟ سپین۔ سپین توں، ماشاءاللہ۔ دیکھ لو جی، سپین توں پروگرام جیہڑا ساڈا اوہ واچ کیتا جا رہیا ہے، سعودی عرب توں واچ کیتا جا رہیا ہے۔ کیونکہ جدوں بندہ خالص ہوندا ہے نا، مخلص ہوندا ہے، کسے وی چیز نال تسی بے لوث جدوں ہو جاؤ گے نا، تے فیر رب دی ذات تہاڈی کنڈ نہیں لگن دیندی۔ اور میں بخدا قسم اٹھا کے کہنا، ساڈا کوئی مقصد اس گل تے نہیں کہ اسی یار کوئی کمائی کرنی ہے یا کجھ کرنا ہے۔ بھائی شبیر صاحب دے ذہن وچ آئیڈیا آیا، فیر انہاں نال میری ملاقات ہو گئی، انہاں نے مینوں حکم دتا اور الحمدللہ اس گل دا فخر ہے مینوں کہ میری جیہدے نال وی لگی، الحمدللہ اجے تک نبھدی ہے پئی، بے شک، بے شک۔ ٹٹی کسے نال نہیں۔ اسے طرح ہی۔ اور ایہہ رب کولوں دعا منگی دی ہے کہ یا اللہ، جے توں اس قابل سمجھ لیا ہے، تے فیر سنگت وی اوہی لبھدی ہے جیہڑی اپنے جیہی ہوندی ہے۔ برے بندے نال ویسے وی قدرتی ایمانداری دی گل جے، کوئی برا بندہ اگر میرے نال آ جائے تو میرے نال چلدا ہی نہیں، پچھاں ہو جاندا۔ جناب، ایہہ محبتاں نیں ساریاں تہاڈیاں، اللہ سلامت رکھے۔ تو میں بلا تاخیر گزارش کراں گا اک ہور کلام دے واسطے شاہ زیب علی قادری اگے، اس توں بعد انشاءاللہ فیر دوبارہ بھائی جان دی طرف سفر کراں گے اور انہاں کولوں جیہڑا کلام انہاں نے اج پوری تیاری دے نال، انہاں کہیا جی اج بہہ جا، بہہ جا کردے نیں۔ اسی آکھیا یا کھلو جا، کھلو جا ہو جائے یا بہہ جا، بہہ جا ہو جائے۔ تو بہرحال جی انشاءاللہ ضرور سماعت فرماواں گے۔ وقت دا سانوں احساس ہے، اگر کوئی تھوڑا جیہا کوئی 5-10 منٹ دا اوپر ہو جان جناب، تے اوہ مہربانی ہے، ذرا معذرت نال محسوس نہیں فرمانا، کیونکہ گلاں اس طرح دیاں چل پئیاں نیں کہ کافی بندے وچارے پچھوں اکھاں کڈھ کے ویکھن لگے نیں، بس سانوں نہیں اوہ بلاندے، سانوں نہیں اوہ بلاندے۔ اسی آکھیا جنہاں نوں اج بلایا ہے، انہاں نوں سننا۔ تو کلام پیش کردے نیں جناب محمد شاہ زیب علی قادری۔ پنجابی دا بڑا ہی خوبصورت کلام، چند اشعار۔ جے توں وکیا عشق بازار وی نہیں۔ جے توں چڑھیا اتے دار وی نہیں۔ جے توں وکیا عشق بازار وی نہیں۔ بازار وی نہیں۔ جے توں چڑھیا اتے دار وی نہیں۔ کیڈا سستا سودا پیار وی نہیں۔ ایڈا سوکھا لبھدا یار وی نہیں، ایڈا سستا سودا پیار وی نہیں، ایڈا سوکھا لبھدا یار وی نہیں۔ سبحان اللہ۔ اور کئی جنگل گھاہ واہ، واہ، واہ۔ پیندے نے۔ سبحان اللہ۔ کئی دوزخ سہنے پیندے نے، کئی جنگل گھاہ پیندے نے، کئی دوزخ لنگھنے پیندے نے، پر جیہڑا ہو کے عاشق سکھ ڈھونڈے، اوہدی قسمت وچ دیدار وی نہیں۔ عشق سچا نصیب اے عاشقاں دا۔ عشق سچا نصیب اے عاشقاں دا۔ عاشق عشق سرور نال سجدا اے۔ واہ واہ۔ رات سجدی اے نال تاریاں دے۔ ہائے ہائے ہائے۔ رات سجدی اے نال تاریاں دے۔ واہ واہ۔ دن سورج دے نور نال سجدا اے۔ واہ واہ۔ سولی چڑھ جانا بھیت کھولنا۔ ہائے ہائے ہائے، کیا کہنے۔ سولی چڑھ جانا بھیت کھولنا نا، تختہ دار منصور نال سجدا اے۔ قسم رب دی، سچ میں دساں لوکو، سارا جگ نال۔ سبحان اللہ۔ سارا کئی جنگل گھاہ پیندے نے، کئی دوزخ سہنے پیندے نے، پر جیہڑا ہو کے عاشق سکھ ڈھونڈے، اوہدی قسمت وچ دیدار وی نہیں، کیونکہ ایڈا سستا سودا پیار وی نہیں، ایڈا سوکھا لبھدا یار وی نہیں۔ بڑا پیارا شعر۔ بسم اللہ۔ کجھ سمجھ نہ آوے لوکاں نوں۔ واہ، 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 کیا کہنے، کیا کہنے۔ او کاہدے نال شہید کرے، کجھ سمجھ نہ آوے لوکاں نوں، او کاہدے نال شہید کرے۔ واہ، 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 کیا کہنے۔ ڈٹھی یار دے ہتھ تلوار وی نہیں، پر خالی جاندا وار وی نہیں۔ شمع کول رہ کے جیہڑے رہن زندہ۔ ہائے ہائے ہائے، واہ۔ شمع کول رہ کے جیہڑے رہن زندہ، ایہو جیہے پتنگاں دی لوڑ کوئی نہیں۔ واہ واہ۔ جیہڑے حداں شریعت دیاں ٹپ جاون، واہ۔ ایہو جیہے ملنگاں دی لوڑ کوئی نہیں۔ واہ واہ۔ ولی نظر نال کرے تسخیر سب کجھ، ہائے ہائے۔ اوہنوں سپاں تے جنگاں دی لوڑ کوئی نہیں۔ غازی عشق بلال جیہا چاہیدا اے، میرے مولا نوں رنگاں دی لوڑ کوئی نہیں۔ جیو جی، سلامت رہو، ماشاءاللہ۔ کجھ سمجھ نہ آوے لوکاں نوں، او کاہدے نال شہید کرے۔ ڈٹھی یار دے ہتھ تلوار وی نہیں، پر خالی جاندا وار وی نہیں۔ ڈٹھی یار دے ہتھ تلوار وی نہیں، پر خالی جاندا وار وی نہیں۔ عاشق بنن سکھالا نہیں۔ عاشق بنن سکھالا نہیں۔ واہ، واہ، واہ۔ تے عاشق بندا ہے مر کے۔ ہائے، ہائے، ہائے۔ زہر پیالہ کوئی نہیں پیندا، پر عاشق پیندا ہے بھر کے۔ واہ، واہ۔ پر عاشق پیندا ہے بھر کے۔ جیو جی شاہ زیب، ماشاءاللہ۔ ڈٹھی یار دے ہتھ تلوار وی نہیں، جیو، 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 کیا پر خالی جاندا وار وی نہیں۔ ایڈا سستا سودا پیار وی نہیں، ایڈا سوکھا لبھدا یار وی نہیں۔ سبحان اللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا کہنے، سلامت رہو جی۔ ماشاءاللہ، تسی اج یقین جانو، کمنٹس دی پوری حد کر دتی ہے، اور ماشاءاللہ اتنے کمنٹس کر رہے ہو، اگر کمنٹس پڑھن دے دوران کسے دا ناں رہ جائے تو اوہدی معذرت ہے، بلکہ انشاءاللہ میں پوری کوشش کر رہیا کہ تسی جنیاں محبتاں دے رہے ہو، کسے دا وی جیہڑا ناں ہے او وچوں نہ رہ جائے۔ تے اللہ تعالیٰ تہاڈیاں محبتاں نوں سلامت رکھے جناب۔ تے محمد بلال صاحب کہندے نیں جی ماشاءاللہ بہت پیاری آواز ہے جی، اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ آمین، آمین۔ محمد عمر صاحب کہہ رہے نیں جناب ماشاءاللہ، بھائی محفوظ صاحب کمنٹس کر رہے نیں جناب۔ اور محمد بلال صاحب جناب کہہ رہے نیں کہ اللہ تعالیٰ جناب مزید کامیابیاں وی عطا فرمائے۔ آمین۔ محمد اویس صاحب جناب تہانوں، کمائی جانی صاحب تہاڈا شکریہ وی ادا کر رہے نیں۔ اس توں بعد بھائی محفوظ صاحب کہندے نیں جناب ماشاءاللہ جی بھائی جی تسی وی کمال ہی کر دتا ہے۔ بہت خوب جناب، اللہ تعالیٰ تہانوں وی سلامت رکھے۔ اور محمد بلال صاحب کہہ رہے نیں چاچو جانی صاحب بیسٹ۔ کیا بات ہے جی، ماشاءاللہ، تہاڈیاں ویکھو نا، تہاڈے نال لوکاں دیاں محبتاں۔ جزاک اللہ۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ محمد عمر صاحب کہہ رہے نیں جناب بہت بہت مبارک ہووے جناب، خیر مبارک، تہانوں ساریاں مبارکاں نیں جناب۔ اور اگے جناب محمد بلال صاحب نیں، کہندے نیں جی اللہ تعالیٰ تہانوں خوش رکھے، آمین جی، بہت شکریہ۔ اور محمد او اپنا وہاب ریاض صاحب کہندے نیں کیا بات ہے جناب۔ گلاں جی، گلاں جناب ساڈیاں کوئی وی نہیں، گلاں ساریاں تہاڈیاں تے سرکار دیاں ہی نیں۔ اسی تے نوکر ہاں جناب، ڈیوٹی پوری کر رہے ہاں۔ محمد بلال صاحب کہندے نیں جناب بہت اچھا جناب، جیہڑا اللہ تعالیٰ تہانوں ہور سلامت رکھے جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ وہاب ریاض صاحب کہندے نیں بھائی جی کمال کر دتا شاہ زیب صاحب تسی۔ بے شک۔ اللہ تعالیٰ جی نظر بد توں محفوظ فرمائے، آمین۔ محمد اویس صاحب بہہ کے جناب ساڈے کولے ہی کمنٹس کر رہے نیں، جیہڑا کولے ہووے اوہدا وی فیر ذرا ضرور حق بندا ہے۔ تسی ایہناں نہ کہو سارے کمنٹس اپنے آندے نیں، باہروں وی ماشاءاللہ سعودی عرب توں، سپین توں کافی دوست احباب جناب ساڈے نال محبتاں جیہڑیاں فرما رہے نیں۔ اور ایہہ ناں نہیں شو ہو رہیا، لیکن ایہہ کہندے جی سبحان اللہ، بہت شکریہ جی۔ بھائی محفوظ صاحب کہہ رہے نیں ماشاءاللہ شہزاد بیٹا سلامت رہو جی۔ اور جناب ایہناں نے مینوں وی محبتاں نال نوازیا، اللہ تعالیٰ ایہناں نوں وی سلامت رکھے۔ آمین، آمین۔ محمد اقبال صاحب جناب 1122 کہندے نیں جی ماشاءاللہ جی، حاضرین محفل السلام علیکم۔ وعلیکم جی، ویلکم جناب، بہت شکریہ تہاڈا۔ 1122 وی جناب ہوندے نیں محمد اقبال صاحب، شاید تہاڈے کوئی جانن والے نیں جی۔ اللہ پاک پر جی اللہ تعالیٰ تہانوں وی اس طرح عطا فرمائے، سلامت رکھے جناب۔ تے ساڈے جناب اس پنجابی سخن ٹیم دے ساڈے نال اک بڑے اچھے دوست ساڈے چل کے رہے جناب محمد عمران گوسٹی صاحب۔ ہائے ہائے۔ اوہ لگدا وچارے ڈیوٹیاں کردے نیں، کدے جاگ آ گئے نیں، چلو دیر سے آئے درست آئے۔ مہربانی جناب، ویلکم تسی وی جناب۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جناب۔ اور جناب محمد اقبال صاحب کہندے 1122 والے، السلام علیکم رضوان جانی بھائی تے حاضرین محفل۔ وعلیکم السلام۔ اللہ تعالیٰ سلامت رکھے جی۔ میں ہن اگے کوئی تہانوں گلاں باتاں سنائیاں بھائی رضوان دے کولوں۔ ہن میں ایہناں کول گزارش کراں گا، کیونکہ ایہناں دا جیہڑا اک انداز، اپنا سٹائل ہے نا تیمور صاحب، پڑھن دا، اوہ وکھرا ہی ہے۔ تے اک بندے دا قدرتی طور تے اک لہجہ ایسا ہوندا ہے، اوہدی گل وچ اک اثر ہوندا ہے۔ تے جناب ایہہ فیر مٹھیاں وی، گلاں وی مٹھیاں ہون۔ ویسے وی تہانوں پتہ اج کل مٹھاس جیہڑی ہے بڑی مہنگی ہو گئی ہے، ہر چیز ہی مہنگی ہو گئی ہے جناب، مٹھاس رہ نہیں گئی۔ افضال بھائی، جی، جی۔ تہاڈی گل ٹکی ہے۔ رمضان وچ ایہہ جیہڑی حکومت ہے، ایہہ سستی کر رہی ہے جناب چینی۔ کوئی ٹینشن نہیں، بے فکر۔ اوہ نہیں، اوہ تہاڈی گل ہے، میں اس دی گل نہیں کیتی۔ میں چاہت، مٹھاس، پیار دی گل کیتی، جا گھٹ گیا۔ اچھا، اچھا۔ اوہ نہیں گلاں رہ گئیاں۔ چینی سستی ہووے یا نہ ہووے، کوئی چیز، اوہدے نال ساڈا کوئی سروکار نہیں۔ کیونکہ اللہ تعالیٰ دے اپنے نظام نیں جی، کھا کے سونا، ہر بندے نوں رب رزق دے کے سونا۔ لیکن میں کہندا جیہڑی چاہت ہے نا، پیار ہے لوکاں دا اک دوجے دے دل وچ، اوہ نہیں رہ گیا۔ قدر نہیں رہ گئی بندے دی بندے نوں۔ اور اپنے نالوں اج بیگانہ اس گلے بہتر ہو گیا، کوئی اک احساس کر لیندا، رشتہ رہ گیا صرف بھائیاں دے احساس دا۔ تو جناب، انشاءاللہ میں پھر سفر کرنا انہاں نال، اور انہاں کولوں اسی سناں دے اج کلام، تے دل دیاں اکھاں کھول کے سننا کلام نوں جناب۔ تے کن وی ذرا تھوڑے جیہے نیں پوری توجہ نال رکھنے نیں، کیونکہ جانی نہیں، صرف دلاں دے جانی نیں۔ تے دلاں دیاں جانی دیاں گلاں پھر جیہڑیاں نیں نا، اوہ جناب انج نہیں کڈھی دیاں، بلکہ ایتھے لا کے رکھی دیاں نیں، ماشاءاللہ جی۔ تو اس واسطے جی آیا دل وچ وجدیاں۔ دل وچ وجدیاں، ہاں جی، ویکھیا جی نا۔ اس واسطے جناب تو اللہ پاک انہاں نوں سلامت رکھے جی، انہاں دیاں محبتاں سلامت رکھے۔ ساڈی بلکہ پوری ٹیم جیہڑے اسی بیٹھے ہاں، تمام امت مسلمہ تے میرا مالک اپنے فضل و کرم فرمائے۔ اور اک گل بھائی جانی میرے ذہن وچ آئی، مطلب ہر بندے نے رب دے کولوں بارش منگی ہے کہ یا اللہ بدل کر، کتنا عرصہ ہو گیا ہے، مالک نے بدل نہیں کیتا۔ تے پتہ نہیں کیہدی ادا کو پسند آئی ہے، جدوں اوہنے بارش کر دتی ہے تے مالکا تیرا لکھ شکر ہے۔ بڑے احسان نیں تیرے، توں اپنی اس دنیا نوں وسا دتا ہے۔ جدوں نہیں منگدے، اسی تے کوئی بارش منگدے رہے ہاں، توں کیتی نہیں۔ ہر بندے نے کہیا یا اللہ کر، جدوں ہو گئی ہے، میرے خیال دے مطابق بہت گھٹ ہی بھائی شبیر صاحب بندے ہوندے جنہاں آکھیا یا اللہ تیرا شکر ہے، توں رحمت دی بارش کیتی ہے۔ جدوں سانوں کوئی چیز نہ کولے ہووے، پھر اوہدی قدر ہوندی ہے، تے جدوں کولے آ جانا، پھر اوہدی قدر نہیں ہوندی۔ تے یا رب تیرا کروڑ ہاں شکر ہے، توں کسے نہ کسے دی سن کے اس دنیا نوں وسایا، اس ملک نوں وسایا۔ اللہ میرے اس ملک نوں صبح قیامت تک شاد و آباد رکھے۔ تو بھائی جانی صاحب، تسی کلام پیش کرنا ہے، اسی انداز وچ کرنا جیہڑے اپنے چینل تے بہہ کے کردے ہو، ڈنڈی نہیں جے مارنی۔ بہت شکریہ افضال صاحب، تساں میری اوقات ودھ تعریف کیتی۔ ایہہ آپ دیاں محبتاں، شبیر صاحب دیاں محبتاں، اور ساڈے بڑے بھائی، بھائی محفوظ صاحب وی ماشاءاللہ سٹوڈیو بیٹھ کے سانوں سماعت کر رہے نیں۔ اور بڑے شہزادے جیہے ویر تیمور علی بغدادی صاحب، ماشاءاللہ، انہاں دی محبت ہے، ایہہ وی ملاقات واسطے آئے، محفوظ بھائی وی۔ اور انہاں دیاں محبتاں، اللہ پاک انہاں نوں جزائے خیر عطا فرمائے۔ اور جتنے وی میرے بھرا ویکھن لگے نیں، میں بلکہ میرا دل ہے بھئی موقع دی مناسبت جیہڑا ہے نا، میں شعر سناواں تے فیر ہی چس بجدی ہے۔ ایہہ نا بھائی جان، تسی ایہدی کوشش کرنی ہے۔ ساڈے اک بڑے خاص سجن سن چوہدری احسان اللہ وڑائچ صاحب۔ جی جی، میں اودھر والی بعد وچ آؤں، پہلے جیہڑا سٹارٹ لواں گا نا۔ میں ذہن وچ رکھنی گل تسی۔ سب توں پہلا جیہڑا آغاز ہووے گا، اوہ شبیر صاحب دے چینل دے حوالے ہووے گا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اکو اوٹ تیری پناہ خدایا۔ واہ، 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 واہ۔ اکو اوٹ تیری پناہ خدایا، واہ جی واہ۔ ہور کجھ نہیں سجھدا۔ بے شک، بے شک۔ جس دیوے نوں توں آپے بالیں، کد کسے توں بجھدا، کد کسے توں بجھدا۔ واہ، واہ، واہ۔ تے باغ بہاراں تے گلزاراں، باغ بہاراں تے گلزاراں، بن یاراں کس کاری، یار ملے بکھ جان ہزاراں، تے میں شکر کراں لکھ واری، میں شکر کراں لکھ واری۔ تے رونق میلے گلاں باتاں، واہ، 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 واہ۔ رونق میلے تے گلاں باتاں، درشن شام سویرے۔ واہ، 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 کیا بات ہے جی، کیا بات ہے۔ ایہہ میرے بڑے پیارے دوست ہن، مرزا نوید مرحوم صاحب راجناں والے، اوہ اکثر میرے پروگرام دے وچ، بلکہ سب توں پہلا کمنٹس انہاں دا ہوندا سی۔ اور اج وی پنجابی سخن چینل تے وی انہاں نوں یاد کراں گے جناب۔ اور ایہہ شعر میں سمجھاں گا انہاں نوں ڈیڈیکیٹ ہے۔ رونق میلے گلاں باتاں، درشن شام سویرے، واہ، واہ، تے یاراں نال بہاراں فریدا، تے یاراں باجھ اندھیرے۔ بے شک۔ یاراں باجھ اندھیرے۔ محمد شاہ زیب علی قادری صاحب بڑے خوبصورت انداز وچ پنجابی عشق دے حوالے نال گل چھیڑی سی نے، تے اتھوں ہی شروع کراں گے، ماشاءاللہ، جتھے انہاں ختم کیتی ہے۔ صوفی بزرگ لکھدے ہن، عشق دی راہ بڑی اوکھی، عشق دی راہ بڑی اوکھی، جے ٹر پویں تے یار ملا دیندا۔ واہ، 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 واہ۔ ہتھ یار دے چمن دین نہ لوکی، عشق کتیاں دے پیر چما دیندا۔ تے عشق اونچ تے نیچ ویکھدا نہیں۔ واہ، واہ، واہ۔ او جھلیو، عشق اونچ تے نیچ ویکھدا نہیں، ذاتاں پاتاں دے فرق مٹا دیندا۔ تے کدی ملدے نہیں محبوب ہڈیاں توں۔ واہ، واہ، واہ۔ افضال صاحب، توجہ کرو۔ واہ، واہ، واہ۔ کدی ملدے نہیں محبوب ہڈیاں توں۔ بے شک۔ عشق فیر وی بولی لوا دیندا۔ ہائے ہائے، واہ واہ۔ نہ ایہہ پیر ویکھے، نہ مرید ویکھے۔ واہ واہ واہ۔ نہ ایہہ پیر ویکھے، نہ مرید ویکھے، تے گھنگرو سیداں دے پیریں پوا دیندا۔ ہائے ہائے ہائے، واہ۔ اللہ عشق نوں ایہہ توفیق بخشی، نیزے اتے قرآن سنا دیندا۔ واہ، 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 کیا کہنے۔ نیزے اتے قرآن سنا دیندا۔ واہ جی واہ، کیا کہنے۔ اتھرو اک وی نکلے جے عاشقاں دا۔ سبحان اللہ، سبحان۔ اتھرو اک وی نکلے جے عاشقاں دا، سوہنے رب دا عرش ہلا دیندا۔ واہ، واہ، واہ۔ سوہنے رب دا عرش ہلا دیندا۔ واہ جی۔ تے بابا جی فرماندے نے، جیہڑے ہتھ نا، ایہہ ہتھ، ایہہ ہتھاں تک اک شعر لکھیا نے، کر غور ہائے ہائے۔ ہتھ دیاں انگلیاں تے۔ ہر اک وچ واہ فرق، واہ، واہ، واہ۔ افضل صاحب، قابل توجہ شعر۔ واہ جی واہ۔ کر غور ہتھ دیاں انگلیاں تے۔ واہ، واہ، کیا کہنے جی۔ ہر اک وچ فرق ضرور اے۔ ضرور اے، سبحان اللہ۔ انج فرق اے ساری دنیا وچ۔ کوئی شک۔ انج فرق اے ساری دنیا وچ، کوئی ظالم تے کوئی مغرور اے۔ بے شک، بے شک۔ کوئی ظالم تے کوئی مغرور اے۔ تے کوئی مر گیا کسے دے پیار وچ۔ تمو صاحب، کوئی مر گیا کسے دے پیار وچ، کوئی بالکل ہی مغرور اے، تے کوئی مخلص دل دے وچ وسدا اے۔ ہائے، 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 ہائے۔ کوئی مخلص دل وچ وسدا اے، تے کوئی اکھ دی پہنچ توں وی دور اے۔ واہ، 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 کیا کوئی اکھ دی پہنچ توں وی دور اے۔ سبحان اللہ، سبحان۔ اور بڑا مشہور شعر جیہڑا میں تہاڈے، اکثر تسی سندے رہندے ہو، مگر ساڈے جیہڑا میرا جس طرح انہاں ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ آہدے نے وی جناب تہاڈا مٹھا انداز ہے، مینوں تے اپنا نہیں لگدا، پر ایہہ آپ دیاں محبتاں۔ بابا جی بلھے شاہ آپ فرماندے نے، چڑھدے سورج ٹلدے ویکھے۔ واہ، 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 بجھدے دیوے۔ چڑھدے سورج ٹلدے ویکھے تے بجھدے دیوے بلدے ویکھے۔ ہائے، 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 واہ، واہ۔ ہیرے دا کوئی مل نہ تارے، کھوٹے سکے چلدے ویکھے، تے جنہاں دا نہ جگ تے کوئی، اوہ وی پتر پلدے ویکھے۔ اوہدی رحمت دے نال بندے پانی اتے چلدے ویکھے۔ لوکی کہندے دال نہیں گلدی، لوکی کہندے دال نہیں گلدی، میں تاں پتھر گلدے ویکھے، میں تاں پتھر گلدے ویکھے۔ اور بابا جی فرماندے نے، جس دل وچ وس جائیے، اس دل تے ظلم کمائی دا نہیں۔ جدوں پیار کسے دے نال پا لئیے، اوہنوں کلیاں چھڈ کے جائی دا نہیں۔ ایہہ سنن آلیو، ویکھن آلیو، اسی بڑی دوروں آئے ہاں، تساں گھر بیٹھ کے سماعت کردے ہو پئے، گل بڑی توجہ والی ہے۔ واہ، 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 کیا کہنے۔ بابا جی فرماندے، جس دل وچ سجن وس جائیے، اس دل تے ظلم کمائی دا نہیں۔ تے جدوں پیار کسے دے نال پا لئیے، اوہنوں کلیاں چھڈ کے جائی دا نہیں۔ واہ، واہ، واہ۔ تینوں کی دساں، توں جاندی نہیں۔ ہائے ہائے، واہ، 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 کیا تینوں کی دساں، توں جاندی نہیں، ایہہ پیار دی گل فریدا۔ جیہڑا زخم دلبر یار دوے، اس زخم تے مرہم لائی دا نہیں۔ ایہدے وچ اک میں شعر میاں صاحب ہوراں دا وی ایڈ کراں گا جی۔ کرو، کرو تسی، میں کہیا کہ زیادتی ہوئی میاں صاحب نال شعر۔ اچھا۔ پڑھو۔ اور افضل صاحب، ایہہ بڑے محبت والے نے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ پاک انہاں نوں سلامت رکھے۔ انہاں ناں بڑا چن کے رکھیا، پنجابی بیٹھک وی تے پنجابی سخن وی۔ اور جیہڑا شعر میں تہانوں سنانا وی، چنگی مندی سجناں کولوں۔ واہ، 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 واہ۔ چنگی مندی سجناں کولوں سہہ واری ہو جاندی۔ واہ، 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 کیا۔ یار یاراں دا گلہ نہیں کردے۔ ایہہ تہانوں میں سمجھو گل لگیا سنان، شعر لگیا سنان۔ چنگی مندی سجناں کولوں سہہ واری ہو جاندی، تے یار یاراں دا گلہ نہیں کردے۔ اصل پریت جنہاں دی، تے سہہ سہہ جور سنگت دے ڈٹھے، آخر وتھاں پئیاں، تے جنہاں باجھ اک پل نہیں سی لنگھدا، اج شکلاں یاد نہ رہیاں، اج شکلاں یاد نہ رہیاں۔ تے دکھیے دی گل دکھیا جانے، تے سکھیے نوں کی خبراں۔ یار جنہاں دے موت نے مارے، اوہ روندے تک تک قبراں۔ ایتھے قبراں توں اک شعر یاد آیا، بابا جی ہوراں بڑی معرفت لکھی ہے۔ لپی بکی مٹی پاندے۔ ہائے، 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 واہ، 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 کیا کہنے جی، ماشاءاللہ۔ لپی بکی مٹی پاندے، کردے ڈھیر اچیرا۔ ہائے، ہائے، واہ، واہ، واہ۔ کردے ڈھیر اچیرا، پڑھ درود گھر ول جاندے۔ ایہہ اوقات ہے تیری بندیا۔ بے شک۔ اللہ اکبر۔ پڑھ درود گھر ول جاندے، تے پرت نہیں بھاندے پھیرا۔ پرت نہیں پاؤندے پھیرا۔ تے بابا جی بلھے شاہ رحمت اللہ علیہ فرماندے، جیہڑے نازک دل دے ہوندے نا، انہاں تے وی لکھیا نے نا۔ جیہڑے کئی ہوندے نازک دل، ساڈے جیہے بندے ہوندے نے، وی نکی جیہی گل توں وی جناب دل دکھ جاندا اے۔ تے شبیر صاحب وی بڑے نازک دل دے نیں، تہانوں میں سچی گل دس رہیا۔ ایہہ گل آئی مائی، کیونکہ آپوں سدھے نیں تے انہاں نوں وی اگوں بندہ صاف ستھرا ای چاہیدا اے۔ تے انہاں وچ وی برگینی کوئی نہیں ساڈے یار۔ تے ایہہ میں کہواں گا شبیر صاحب، ایہہ تہاڈی نظر اے، اسی نازک دل دے لوک ہاں۔ ایہہ پنجابی چینل والے جتنے وی ہوندے، سارے نازک ای نیں۔ بے شک، بے شک۔ اسی نازک دل دے لوک ہاں، ساڈا دل نہ یار دکھایا کر۔ نہ جھوٹے وعدے کیتا کر، نہ جھوٹیاں قسماں کھایا کر۔ تینوں کنی وار میں آکھیا اے، مینوں ول ول نہ ازمایا کر۔ تیری یاد وچ مر جاساں، مینوں اینا یاد نہ آیا کر، مینوں اینا یاد نہ آیا کر۔ واہ جی واہ۔ اور کیا کہنے جی، ماشاءاللہ۔ اور میں کہواں گا وی کمنٹس وی لازمی، شبیر صاحب۔ جی، بالکل۔ کمنٹس وی لازمی، جیہڑے حضرات محبت نال کمنٹس کر رہے نیں، اللہ پاک انہاں نوں حیاتی دیوے اور اتفاق دے، پیار دے، ساڈے اس چینل نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ آخر تے اک واری فیر میں اک دو اشعار پیش کراں گا، کیونکہ کم جیہڑا اے اوہ ٹائم ہی بڑا تھوڑا اے۔ جی، جی، بالکل، بالکل، ٹائم۔ جی، بسم اللہ، افضل صاحب۔ کوئی نہیں جناب۔ نہیں، نہیں، تسی اج ٹائم اپنا تہاڈا۔ بسم اللہ، بسم اللہ۔ کیا بات ہے جی، ماشاءاللہ، بڑی گل ہے جناب۔ بہت شکریہ۔ کوئی گلاں اوہی ہوندیاں نیں جیہڑیاں کسے دی سمجھ وچ آون۔ تے اج دا جیہڑا دن ہے جناب، ایہہ ویسے وی پنجابی بولی ماں دا جیہڑا دن ہے جناب، تے پنجابی بولی دا دن ہے۔ اسی اپنی زبان نوں بالکل چھڈ گئے ہاں۔ اسی دوجیاں دیاں زباناں، دوجیاں the culture بڑا ہس کے قبول کر رہے ہاں، لیکن اپنی ثقافت، اپنا کلچر اسی بھل گئے ہاں۔ پنجاب دا اک بڑا ناں ہے، اور یقین جانو کہ پنجاب جیہڑا ہے، اتنا کوئی دا بہترین ناں ہے جناب۔ جدوں تسی کسے نال اپنی گل کرو نا، تے فیر انج دی جان پیندی پنجابی بول کے۔ اسی اپنی پنجابی زبان بولنا ہی گوارا نہیں کردے، کیونکہ اج کل جیہڑا ماحول ہو گیا، اوہ جناب کوئی ہور رنگ ہو گیا بھائی محفوظ صاحب۔ بالکل۔ ممی، ڈیڈی، پاپا، ماما، ایہو جیہے الفاظ اسی اپنے بچیاں نوں سکھا چھڈے نیں کہ جناب اوہ جدوں ویہڑے آؤنا ہے تے ماما کیا حال ہے تے پاپا کیا حال ہے۔ ہن انہاں نوں نہیں پتا وا پاپے دا کی معنی ہوندا تے ماما دا کی ہوندا، تے اسی کہنے آں، بسم اللہ پتر، ٹھیک ٹھاک آں، توں سنا۔ حالانکہ چاہیدا ہے انہاں نوں ابا جی، اماں جی، بےبے، چاچا، ایہہ پتر تہاڈا دادا ابو نیں، ایہہ تہاڈی دادی ہے۔ اسی بالکل اس چیز نوں نا، ایہہ گرینڈ فادر ہے جی تہاڈا، ایہہ گرینڈ مدر ہے۔ انکل ہے، تایا اوہ وی انکل ہے، چاچا اوہ وی انکل ہے۔ رشتے اس طرح مطلب پھپھڑا اوہ وی انکل ہے۔ دوجیاں دے اسی غیراں دے رشتے اپنا لئے، غیراں نوں اسی بڑا فالو کر لیا، لیکن اسی اپنے اسلام نوں، اپنے جیہڑا ساڈا مذہب اسلام ہے اوہنوں، اپنی سرکار دیاں گلاں، دین اسلام دا مقصد، ایہہ سب کجھ اسی بھل گئے ہاں۔ تے یقیناً دعا کرو کہ اللہ تعالیٰ سانوں صحیح العقیدہ، صحیح معنیاں دے وچ اسلام نوں سمجھن دی توفیق عطا فرمائے۔ جی بھائی محفوظ صاحب نے ماشاءاللہ جی اک رائے دتی ہے، اوہ کہندے نیں جناب ایہہ تہاڈے پروگرام دا وقت بہت گھٹ ہے، ایہنوں ذرا ودھا لو، تے اسی انشاءاللہ جی اپنی مشاورت کراں گے، کر کے انشاءاللہ وقت جیہڑا اوہ، کیونکہ رمضان شریف دا مہینہ آ رہیا ہے، تے رمضان شریف دے مہینے وچ اسی پروگرام نہیں کرنا، کیونکہ ہر بندے نوں اللہ توفیق دے، سانوں وی رب توفیق دے عبادت کرن دی انشاءاللہ۔ آمین، آمین۔ نیکسٹ عید توں بعد جدوں پروگرام بنے گا تے کوشش کراں گے، اک تاں موسم ٹھیک ہو جائے گا، دوسرا پروگرام انشاءاللہ جناب اسی ضرور ایہدے بارے سوچاں گے۔ تہاڈی اچھی رائے، اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے جناب۔ اور محمد بلال صاحب کہندے جناب، ماشاءاللہ جی، بہت خوب جناب۔ اور محمد بلال صاحب نے جناب اج کمال کر دتی، سب توں زیادہ کمنٹس انہاں دے، بھائی محفوظ صاحب دے جناب آ رہے نیں۔ اور انہاں لکھیا، بھائی جانی، واقعی تسی دلاں دے جانی۔ جزاک اللہ جی، جزاک اللہ۔ واقعی تسی دلاں دے جانی ہو جناب۔ اور کہندے جناب، اللہ تعالیٰ برکت دے، رونق لگی ہے جی۔ بہت شکریہ جناب تہاڈا، اللہ تعالیٰ تہانوں، علی کہہ رہے جناب، ماشاءاللہ، اللہ برکت دے، بڑی رونق لگی جناب۔ رونقاں سب جیہڑیاں نیں نا تہاڈی وجہ توں نے جناب، ساڈی کوئی رونق نہیں۔ تو انشاءاللہ وقت دا وی سانوں احساس ہے۔ میں پہلاں عرض کیتی، اگر کوئی 5، 7، 10 منٹ اتے وی ہو جان نا تے پریشان نہیں ہونا، کیونکہ دلاں دے جانی آئے نیں۔ بالکل۔ تے دلاں دے جانیاں نوں جدوں سدیا ہووے نا تے فیر اپنی نہیں کری دی، فیر اگلیاں دی وی۔ نہیں، فیر اگلے افضل صاحب، ہلے گڈی سٹارٹ ہی کوئی نہیں ہوئی۔ جا، اوہ گڈی کہندے نیں سٹارٹ نہیں ہوئی۔ تے مینوں شک ہے کہ بچے نیں اس کم توں، جیہڑے کم وچ انہاں نوں پینا چاہیدا نا، پچھے دریا ہے، اگے نہر ہے۔ تے سب دی خیر ہے۔ سب دی خیر ہے جناب، ہے تے انہاں دیاں بڑیاں محبتاں ٹھنڈ دے وچ رہے آ کہ نا جناب۔ جانی والا کم از کم 2.5 گھنٹے دا۔ 2.5 گھنٹے دا پروگرام جی، انشاءاللہ اللہ پاک خوش رکھے جناب۔ ویکھیا کیڈی سوہنی رونق لگی، ہر بندے دے چہرے تے مسکراہٹاں۔ ایہہ ہی زندگی ہے کہ دوجے نوں تسی اپنے چہرے دی رونق جیہڑی ہے باہر رکھو زندگی وچ۔ ایسے بندے نوں تسی ایسا اخلاق پیش کر لو کہ تہاڈے مرن توں بعد دنیا تے اپنے تے اپنے بیگانے وی ایہہ کہن کہ یار بندہ چنگا سی جیہڑا دنیا توں چلا گیا۔ تو میں جناب، چونکہ وقت وی بالکل جیہڑا اوہ اپنے محمد توقیر صاحب دی طرف جا رہیا، لیکن کوئی مسئلہ نہیں، انشاءاللہ میں تھوڑا جیہا جیہڑا اوہ پروگرام نوں اگے وی کہیا کہ ہو جائے کوئی 5-10 منٹ دا کوئی مسئلہ نہیں، کلام پیش کرن گے جناب محمد شاہزیب علی قاضی صاحب، اس توں بعد دوبارہ بھائی جانی لال جہانگیر، اس توں بعد نہیں، اس توں بعد نہیں، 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 اس توں بعد نہیں، اس توں بعد فیر عارفانہ کلام سننا اے، اوہ میں سننا اے۔ جی صحیح۔ ہور کوئی سنے نہ سنے، میں سننا۔ اوہ دوروں کرماں آلیو، اسی آئے آں، ٹینشن تہانوں اے۔ ویہلے اسی آں تے ٹینشن لوکاں نوں۔ جی، بسم اللہ، بسم اللہ، شاہزیب بھائی، بسم اللہ۔ آئے بھائی جانی دی مننی پوے دی تہانوں۔ جی، جی۔ On line. جی صحیح اے جناب۔ اک پنجابی دا بڑا ہی خوبصورت کلام۔ بسم اللہ، بسم اللہ۔ اور اس بعد آخر تے کچھ۔ جی، میں تے فیر اس توں بعد تسی۔ جی، جی۔ ہاں، چنگا ویلا موڑ وے سائیاں، چنگا ویلا موڑ وے سائیاں۔ موڑ وے سائیاں، چنگا ویلا موڑ وے سائیاں، تینوں کاہدی تھوڑ وے سائیاں، چنگا ویلا موڑ وے سائیاں، چنگا ویلا۔ میرے ورگے لکھ نیں تینوں، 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 پر تیں ورگا نہیں ہور وے سائیاں، تیں ورگا نہیں ہور وے سائیاں، تیں ورگا نہیں ہور وے سائیاں، تینوں کاہدی تھوڑ وے سائیاں، چنگا ویلا موڑ وے سائیاں، چنگا ویلا۔ کیا کہنے جی، کیا۔ فضل کریں تے بخشیں مینوں، فضل کریں تے، فضل کریں تے بخشیں مینوں، فضل کریں تے بخشیں مینوں، ترلا اے، ترلا اے نہیں زور وے سائیاں، ترلا اے نہیں زور وے سائیاں، ترلا اے نہیں زور وے سائیاں، تینوں کاہدی تھوڑ وے سائیاں، چنگا ویلا موڑ وے سائیاں، چنگا ویلا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات۔ ڈونگھیاں رمزاں میں کی جاناں، ڈونگھیاں رمزاں میں کی جاناں، ڈونگھیاں رمزاں میں کی جاناں، دل دا کڈھدے چور وے سائیاں، دل دا کڈھدے چور وے سائیاں، تینوں کاہدی تھوڑ وے سائیاں، چنگا ویلا۔ بڑا ہی پیارا شعر۔ تیرے باجھ میں کنوں دساں، تیرے باجھ میں کنوں دساں، تیرے باجھ میں کنوں دساں، مینوں ماں دی لوڑ وے سائیاں، مینوں ماں دی لوڑ وے سائیاں، سائیاں، مینوں ماں دی لوڑ وے سائیاں، تینوں کاہدی تھوڑ وے سائیاں، چنگا ویلا موڑ وے سائیاں، چنگا ویلا۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، بہت خوب، اللہ تعالیٰ سلامت رکھے جی، ماشاءاللہ۔ محمد توقیر صاحب کہہ رہے ہیں جی، میرے مصطفیٰ کا ذکر ہوتا رہے جی۔ انشاءاللہ ذکر ہے تے اسی وی ہیں، کیونکہ اسی ذکر انہاں دا اس طرح نہیں کردے کہ انہاں دی شان بلند ہو جانی ہے، بلکہ خالق کائنات نے انہاں دی شان اتنی کو بلند کر دتی ہے، صبح قیامت تک کسے ہور دی بیان ہو ہی نہیں سکدی۔ اسی تے اپنی بخشش دے واسطے، اپنے آپ نوں کجھ بنان دے واسطے سرکار دا ذکر کرنے آں جناب۔ تے عفی بھائی کہہ رہے نیں جی، واہ جی واہ، ماشاءاللہ۔ عفی بھائی کہندے نیں، ماشاءاللہ جناب اسماعیل رضوی صاحب جی۔ جی، جی۔ ماشاءاللہ، بڑی گل ہے۔ ویکھو نا، سرائے عالمگیر توں اج رونقاں لگیاں تے او وی پلہ جاگیا۔ ایہہ جناب اپنے ساڈے بڑے پیارے بھائی محمد اسماعیل رضوی صاحب یونان بیٹھ کے ساڈا پروگرام۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، کیا کہنا جی، اللہ تعالیٰ سلامت رکھے۔ محمد عبداللہ قادری صاحب گجراتی جی۔ جی۔ ماشاءاللہ، کیا بات ہے جناب۔ عفی بھائی کہہ رہے ہیں جی، بہت بہت جناب، بہت اچھی آواز ہے، سلامت رہو جی۔ محمد اویس احمد جناب کہہ رہے ہیں، سلامت رہیں شاہ زیب بھائی، اللہ تعالیٰ سلامت رکھے۔ اسماعیل رضوی صاحب کہہ رہے ہیں جناب، کیا بات ہے شاہ زیب بھائی۔ بھائی محفوظ صاحب کہہ رہے ہیں جی، ماشاءاللہ، کیا بات ہے بیٹا، سلامت رہو۔ اسماعیل رضوی صاحب کہہ رہے ہیں ماشاءاللہ، چونکہ انہاں نے اک پنجابی کلام پڑھیا تے بڑا دل خوش ہویا۔ انشاءاللہ صرف اک دو ہی صرف لائناں، دو اشعار میں پڑھاں گا، اس توں بعد فیر سفر کراں گے بھائی جانی دی طرف، کیونکہ میرا دل کردا ہے، عشق چھپیا نہیں نہ رہندا، تے فیر جدوں اندر عاشق، عاشق نہیں رہندا جی، شمع دے بغیر مطلب پتہ ہے پروانہ جیہڑا فیر او انج وی چوٹ اندر ہووے جا۔ تے میں انشاءاللہ پنجابی کلام دے صرف دو اشعار۔ ہاں، کوئی تیں جیہا بسم اللہ، بسم اللہ۔ نظریں آوے تے ویکھاں، کوئی تیں جیہا۔ جے نظریں آوے تے ویکھاں، کوئی ہور جے دل نوں بھاوے تے ویکھاں، کوئی ہور جے دل نوں بھاوے تے ویکھاں، کوئی تیں جیہا۔ اور ہور کیہڑا لجپال تیرے وانگوں، ہور کیہڑا لجپال تیرے وانگوں، دکھیاں نوں سینے جے لاوے تے ویکھاں، دکھیاں نوں سینے جے لاوے تے ویکھاں، کوئی تیں جیہا۔ اور آخری شعر ہے۔ کوئی بن کت کوں میرے آقا، کوئی بن کت کوں میرے آقا، کھجوراں اگاوے تے ویکھاں، کوئی ہور دل نوں جے بھاوے تے ویکھاں، کوئی تیں آیا۔ ماشاءاللہ۔ انشاءاللہ تہاڈے کمنٹس وی پڑھے جان گے، لیکن ہن میں سفر کراں گا بھائی محمد رضوان جانی صاحب کول۔ انہاں کہیا کہ تسی سانوں بلائے ہے، تے فیر جدوں کسے نوں بندہ بلا لیندا، فیر اگلا ہو جاندا چپ۔ تو میزبان جیہڑا ہوندا وچارا، اوہ ویسے وی میزبان تے مہمان جیہڑا اوہ بے زبان ہوندا، پر اج دے جیہڑے مہمان نیں ساڈے بے زبان نئیں۔ تے ٹھیک ٹھاک جناب نا گل بات والے نیں، تے تڑی نال وی کہندے نیں، "بھائی سانوں بلائے آ جے تے سانوں ٹائم دیو۔" تو جناب میں ہن جناب بلا تاخیر انہاں نال سفر کرنا، جناب اللہ انہاں دیاں محبتاں نوں، انہاں دے آون نوں اللہ اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے۔ تے جناب ہن جیہڑی تہاڈے کول کوئی پچھے آئٹم رہ گئی جناب، پیش کرو جی۔ جزاک اللہ، جزاک اللہ جی۔ میں جتنا سوہنا نا پڑھیا نا، یقین کرو میں ایتھے شعر لازمی، میری کوشش ہوندی ہے بھئی موقع دے مناسبت اگر شعر سنایا جائے تے زیادہ لطف آندا ہے۔ بابا جی فرماندے نیں، سونے نال نہ پتل رلدے تے سرمے نال نہ کولے، کانواں دی کی قدر محمد، جتھے بلبل بولے۔ تے اگے ذکر ہو رہیا سی پردیسی بھراواں دا، اسماعیل رضوی صاحب وی، ہور وی عمران گورسی صاحب، ہور وی جتنے احباب جیہڑے سپین توں، خاص طور تے شبیر صاحب دے چاہنے والے، اس چینل نوں چاہنے والے، میں انہاں دی نذر کراں گا۔ بابا جی فرماندے نیں، اساں کسے دے کجھ نہیں لگدے۔ واہ، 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 واہ۔ اساں کسے دے کجھ نہیں لگدے تے نہ کوئی ساڈا دردی۔ دردی، واہ، واہ، بے شک۔ اساں کسے دے کجھ نہیں لگدے، نہ کوئی ساڈا دردی۔ واہ، واہ، واہ۔ دیسوں کڈھ پردیس کیتا ای، واہ مالکا تیری مرضی، واہ مالکا تیری مرضی۔ تے میں اکو ہی گل کہواں گا شبیر صاحب نوں، مالی دا کم پانی دینا۔ تسی چینل چلائی آؤ۔ مالی دا کم پانی دینا، بھر بھر مشکاں پاوے، تے مالک دا کم پھل پھل لاونا، لاوے یا نہ لاوے، لاوے یا نہ لاوے۔ تے جیہڑے قدر کردے نیں انہاں تے وی جناب ہے، تے جیہڑے بے قدر نیں انہاں تے وی بابا جی لکھیا ہے، بے قدراں نال پیار ودھا کے، بے قدراں نال پیار ودھا کے دکھ اٹھایا بارا، تے دل وی ٹوٹا، آس وی مکی، جا بے قدرا یارا، جا بے قدرا یارا۔ تے اک اکثر ساڈے میرے وڈے بھرا قدیر احمد بٹ صاحب، اوہ ایہہ شعر بڑا پڑھدے ہوندے نیں تے میں انہاں دے سامنے وی سنایا تے تہانوں وی سنان لیا۔ جان ہووے، جان ہووے قربان سجن توں۔ واہ، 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 کیا کہنے، کیا۔ جان ہووے قربان سجن توں، تے عشق ایمان نہ ہاراں، اپنی توڑ نبھا محمد، کجھ پرواہ نہ یاراں، کجھ پرواہ نہ یاراں۔ تے سدا نہ باغی بلبل بولے، سدا نہ باغی بلبل بولے، تے سدا نہ باغ بہاراں، تے سدا نہ ماپے حسن جوانی۔ اللہ اکبر۔ سدا نہ ماپے حسن جوانی، تے سدا نہ صحبت یاراں۔ تے دوستاں تے وی بابا جی نے لکھیا ہے، دنیا تے جو کم نہ آیا اوکھے سوکھے ویلے۔ واہ، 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 کیا۔ دنیا تے جو کم نہ آیا اوکھے سوکھے ویلے، اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے، بہتر یار اکیلے۔ تے مینوں شبیر صاحب ہوراں اگے حکم کیتا، اج تے ویسے سارے موقع دی مناسبت ہی لگ رہے نیں۔ تے دیگر ٹلی شاماں پئیاں، دیگر ٹلی شاماں پئیاں، تے سارے لوکی گھراں نوں آئے، اوہ نہیں آئے پرت محمد، جیہڑے آپ ہتھیں دفنائے، جیہڑے آپ ہتھیں دفنائے۔ واہ جی واہ، کیا بات ہے۔ ایڈا ٹائم ہو گیا نا، ایتھے وی اک لگدا ہے شعر۔ ماشاءاللہ۔ ہاں جی، رات پوے تے بے درداں نوں، واہ، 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 واہ۔ رات پوے تے بے درداں نوں نیند پیاری آوے، تے درد منداں نوں یاد سجن دی ستیاں آن جگائے۔ تے نال ہی اگلا شعر ہے، سپنے دے وچ مینوں ماہی ملیا۔ واہ، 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 واہ۔ سپنے دے وچ مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لیاں باہواں۔ واہ جی واہ، کیا بات۔ ڈردی ماری اکھ نہ کھولاں، کتھے فیر وچھڑ نہ جاواں، کتھے فیر وچھڑ نہ جاواں۔ پاٹا چولا لیرو لیری سی لیندا درزی۔ واہ، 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 واہ۔ دل دا محرم کوئی نہ ملیا، جو ملیا سو غرضی۔ واہ جی واہ، کیا کہنے جی۔ جو ملیا سو غرضی۔ ماشاءاللہ جی۔ اک شعر اے تے اس توں بعد اینڈ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ لگیاں والے چپ نہیں کردے۔ لگیاں والے چپ نہیں کردے، بھاویں دئیے لکھ دلاسے، بھاویں دئیے لکھ دلاسے۔ تے یار جنہاں دے وچھڑ جاندے نیں، اوہ جاون کیہڑے پاسے۔ آخر تے میں دعا وی دیاں گا میاں صاحب ہوراں دے سخن دے وچ، سدا بہار دئیں اس باغے تے کدی خزاں نہ آوے، ہون فیض ہزاراں تائیں ہر بکھا پھل کھاوے۔ بہت شکریہ تمام احباب، ویکھن آلیاں دا، کمنٹس کرن آلیاں دا۔ اللہ پاک سب نوں جزائے خیر عطا فرمائے، اجر وی شکریہ۔ اللہ پاک آپ دے رزق وچ مزید اضافہ فرمائے اور اس چینل پنجابی سخن، اس چینل دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ اور میری ریکویسٹ ہے اک واری فیر، جدوں وی شبیر بھائی آن لائن ہون، انہاں دا پروگرام لازمی سماعت کریا کرو اور اپنے جیہڑا کمنٹس جیہڑا ہے اوہ لازمی، قیمتی رائے لازمی دیا کرو۔ بہت شکریہ، جزاک اللہ۔ ماشاءاللہ۔ میرا کمنٹ سنانا تے پڑ جاندی۔ جی ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے جناب۔ جناب، اج کمنٹس ہی سارے تہاڈے نیں تے بہت اچھیاں تسی محبتاں دے رہے ہو۔ محمد اقبال صاحب جی، اک اک تے دو دو۔ پنجابی کلام نا۔ جی، جی، صحیح، صحیح، صحیح۔ فیر میں اگے آکھیا گوریاں دے، فیر انہاں کہنا آپوں کر لیندے۔ اک اک تے دو، تے فیر کہندے کہ اکلا تے دو 11 وی ہو سکدے نیں۔ اسے طرح، اسے طرح۔ ہاں جی، اوہ کہندے نیں جناب کہ رضوان جانی بھائی تے شاہزیب علی بیٹا، کمال کر دتا جناب تسی۔ ماشاءاللہ، بہت اچھا کلام پیش کر رہے ہو جی، بہت شکریہ جناب تہاڈیاں محبتاں دا۔ جزاک اللہ۔ تے کنسٹرکشن سولوشن والے جناب، ماشاءاللہ، بہت خوب۔ اسماعیل صاحب کہندے نیں ماشاءاللہ جی، کیا بات ہے جانی بھائی تہاڈی۔ جہانزیب صاحب کہہ رہے نیں جی السلام علیکم جناب۔ وعلیکم السلام جناب، بہت شکریہ تہاڈا۔ اور بھائی محفوظ صاحب کہہ رہے نیں جانی بھائی بہت خوب، میری فرمائش ہے چار اشعار لمبی سر تے۔ لمبی سر تے پڑھ لو۔ اوہ اک، اوہ دوسرا نثر وچ ہی آندا ہے۔ تے جناب ماشاءاللہ، اس توں بعد جی مسٹر نثر وچ ہے۔ نو باڈی سکرین، واہ جی واہ، سدھی کرو۔ نہیں بھائی، کمال ہو گئی، ساڈی سکرین تے ٹھیک ہی ہونی۔ چلو مہربانی جناب جی، ماشاءاللہ۔ جہانزیب بھائی۔ جہانزیب، کمال حاضری۔ اسی جناب بھائی تہانوں اس پروگرام وچ بڑا یاد کیتا ہے، پر لگدا ہے تسی اج نا مینوں شک پیندا ہے کہ ایسی تھاں تے ہو جتھے تہاڈا پہنچنا ساڈے واسطے ذرا مشکل ہو گیا۔ مہربانی جناب تہاڈی، بہت شکریہ۔ اگوں آ گئے۔ اچھا جناب، اگے آ گیا ہے مونا بابو۔ سلام جناب بردر۔ وعلیکم السلام جی، کیسے ہیں آپ سب جی؟ الحمدللہ، اللہ دے کرم۔ جہانزیب کہندا میں لیٹ آیا جناب۔ کوئی گل نہیں جناب، تسی لیٹ وی آئے ہو، بھاویں لیٹ کے آئے ہو، آ تے گئے ہو نا جی۔ مہربانی تہاڈی، بہت شکریہ۔ اگے جناب مونا بابو کہندے ماشاءاللہ جی ماشاءاللہ، بہت خوب جناب، بڑی مہربانی۔ آخر تے ہن۔ آخر تے جناب میں نا انشاءاللہ زندگی رہی جناب تے بھائی محفوظ صاحب، بھائی جانی دے سٹوڈیو دے وچ جا کے انشاءاللہ، انشاءاللہ۔ جس طرح جنہاں نے سانوں ایتھے تڑیاں لائیاں نیں نا، اسی انشاءاللہ تڑیاں نہیں، اسی پورے تڑے داں دے اوتھے انہاں کول انشاءاللہ۔ ٹھیک ہے جی، کیونکہ جے اسی برداشت کیتا نا، انہاں نوں وی کرنا فیر سانوں ہے۔ اللہ سلامت رکھے نیں جی۔ 5-10 منٹ محبت ہے جناب، کوئی مسئلہ نہیں۔ تو آخر تے بالکل ہن تہاڈے کولوں اجازت لین والے آں اور میں گزارش کراں گا انشاءاللہ کہ نیکسٹ جیہڑا ساڈا پروگرام ہے، اوہ جمعرات نوں ہووے گا انشاءاللہ، کیونکہ ہو سکدا ہے کہ جمعے نوں رات نوں رمضان شریف دا چند طلوع ہو جائے۔ تو اس واسطے جمعرات نوں انشاءاللہ اسی نیکسٹ پروگرام کراں گے۔ اوہ وی تمام احباب مہربانی فرما کے اپنا ضرور قیمتی وقت دیو، محبتاں نال نوازدے رہیو۔ تو آخر تے میں گزارش کراں گا عارفانہ کلام دے واسطے شاہزیب علی قادری نوں، جناب اوہ اپنا عارفانہ کلام پیش کرن۔ ایہہ لازمی غور نال سماعت کریو، انشاءاللہ لطف آ جائے گا، مزہ آ جائے گا۔ آخر تے میں جانی بھائی دی فرمائش تے اور شبیر صاحب دی فرمائش تے چند اشعار پیش کراں۔ اور بالخصوص میں کہواں گا، ایہہ جیہڑے اشعار ہن نا، ایہہ ڈیڈیکیٹ کیتے جان محمد احسان اللہ وڑائچ مرحوم، انہاں دی یاد وچ۔ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پہلے حمدیہ اشعار۔ ماشاءاللہ۔ اللہ کلا جہان دا ہے مالک، اوہدے حکم دی سب تعمیل کردے۔ اوہدے اگے ہی ارزانے دن راتیں، سب حاکم محکوم وکیل کردے۔ تے جدی چاہوے او عرضی منظور کردے۔ تے جدی چاہوے او رد اپیل کردے۔ اوہدے اگے نہیں کوئی بول سکدا۔ جیویں چاہوے او رب جلیل کردے۔ اوہدے اگے نہیں کوئی بول سکدا۔ جیویں چاہوے او رب جلیل کردے۔ جے او چاہوے تے جمدیاں ای مار سٹے۔ جے او چاہوے تے عمر طویل کردے۔ جے او چاہوے تے بھیڑیاں صورتاں چوں پیدا سوہنے حسین و جمیل کردے۔ جے او چاہوے، مولا چاہوے تے فلک دی چھت اتے تارے تارے دی روشن قندیل کردے۔ جے او چاہوے تے بداں توں بدانی وی جنت جان دی پیدا سبیل کردے۔ جے او چاہوے، مولا چاہوے تے بداں توں بدانی وی جنت جان دی پیدا سبیل کردے۔ تے جے او چاہوے تے موسیٰ نوں پار کر کے غرق ظالم فرعون وچ نیل کردے۔ جے او چاہوے تے رکھ کے ہیٹھ دنبا پراں چھری ہیٹھوں اسماعیل کردے۔ جے او چاہوے تے برگر سلام کہہ کے ٹھنڈی ٹھار انار خلیل کردے۔ جے چاہوے محبوب نوں کر پیدا، اپنی عظمت دی روشن دلیل کردے۔ جے او چاہوے، مولا چاہوے، محبوب نوں کر پیدا، اپنی عظمت دی روشن دلیل کردے۔ ادھر رہیا نہیں کوئی حد بنہ، مولا میریاں بد کرداریاں دا۔ ادھر رہیا نہیں کوئی حد بنہ، مولا میریاں بد کرداریاں دا۔ ادھر پیا دریا ٹھاٹھاں ماردا اے، تیریاں رحمتاں بے شماریاں دا۔ او لاکی بے ذات سو دور تیتھوں، توں ایں خالق پیدائشاں ساریاں دا۔ صدقہ نبی محمد دا قد پردے، جنوں سجدہ اے تاج سرداریاں دا، جنوں سجدہ اے تاج سرداریاں دا۔ ماشاءاللہ جی، کیا کہنے۔ جے آ جاوے تے اپنی نال قدرت، غالب ہاتھیاں تے ابابیل کردے، جنوں چاہوے او عزتاں بخش دیوے، جنوں چاہوے او حافظ ذلیل کر دے، جنوں چاہوے مولا چاہوے، اللہ چاہوے، او عزتاں بخش دیوے۔ جنوں چاہوے او حافظ ذلیل کر دے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ آخر تے چند اشعار۔ بسم اللہ، بسم اللہ۔ وقت دا بیلی ہر کوئی بندا، شالا وقت نہ کھاوے ڈھولے۔ سجن دشمن بن ویندے، جدوں وقت نوں پیندے رولے۔ وقت سلامت ہووے ماہی، سجن آن کھلوندے کولے۔ غلام فریدا سدا وقت نہیں روندے، کدی ماسا تے کدی تولے۔ بسم اللہ۔ عیداں والے پئے عیداں کردے، اساں رو رو عید لنگھائی۔ غلام فریدا اس عید توں صدقے، جس عید تے ملسی ماہی۔ آوے ماہی بسم اللہ۔ ڈھنڈیاں بن تے میں تاں لکھ احسان منیساں۔ دوروں ویکھ کے دیساں سجدے، تیڈے بھج بھج قدم چمیساں۔ اے نہ تان کریندیاں سنگیاں کول، بھج تیڈا حسن وکھیساں۔ سائیں غلام، سائیں غلام فریدا، شالا آ جاوے سوہنا، میں سر نذرانے دیساں۔ او پچھدے نیں سوالی کجھ نین سوداگر، کجھ نیناں پائیاں ہٹیاں، نین نیناں دے سودے کردے، اتے نین بنیندے چٹیاں۔ نین نیناں نوں زخمی کردے، اتے نین کریندے پٹیاں۔ سائیں غلام، سائیں غلام فریدا، لڑ نین جے ونجے، تاں ہور کی کرنیاں کھٹیاں۔ او نہیں لگدا عشق دے آکھے، او نہیں لگدا عقل دے آکھے، جنہوں عشق پڑھائیاں پٹیاں۔ او نہیں لگدا عقل دے آکھے، جنہوں عشق پڑھائیاں پٹیاں۔ بن کے گاہک دیوانے آ گئے، جتھے عشق نے کھولیاں ہٹیاں۔ بن کے گاہک دیوانے آ گئے، جتھے عشق نے کھولیاں ہٹیاں۔ لکھ لکھ نام سجن دا دل تے اساں زبراں زیراں رٹیاں۔ پر راضی کیتا اساں یار نیازی، اساں ایہو کھٹیاں کھٹیاں، اساں ایہو کھٹیاں کھٹیاں۔ ماشاءاللہ، دل تے چاہندا ہے کہ بندہ پروگرام نوں سندا جائے، چلدا جائے، رنگ ہی اج اس طرح دا بنا چھڑیا جناب۔ مزے دی گل ہے، شبیر صاحب اگے گھر بہہ کے، گھر بلائے نے۔ جا جا، ماشاءاللہ جی، اللہ تعالیٰ سلامت رکھے جی۔ بڑے خوبصورت کمنٹس نال تسی نواز رہے ہو۔ انس صاحب نے جب کہہ دے ماشاءاللہ بہت خوب، لاجواب، مہربانی جناب۔ بھائی محمد اقبال صاحب جناب اک اک دو دو والے کہندے، اللہ پاک اس پورے پینل نوں جناب اور اس پروگرام نوں ہمیشہ شاد و آباد رکھے جناب۔ بہت شکریہ جناب تہاڈیاں محبتاں دا۔ اور جناب مونا بابو کہہ رہے ہیں جناب، واہ جی واہ، کیا بات ہے، ماشاءاللہ جی۔ اللہ تعالیٰ تہانوں وی سلامت رکھے جناب۔ ماشاءاللہ کافی تسی کمنٹس کر رہے ہو۔ شبیر بھائی کو میری طرف سے سلام جناب۔ مونو بابو کہہ رہے ہیں جناب، تہانوں وی سلام جی۔ محمد اویس صاحب کہہ رہے نیں، واہ جی واہ، شاہ زیب بھائی کمال کر دتا جی، زندہ باد جی، اللہ تعالیٰ سلامت رکھے۔ جہانزیب صاحب کہندے نیں، شبیر صاحب کو سلام اور کامیاب پروگرام کی مبارک۔ تے ایہہ اپنا فیض اتھے ہی بہہ کے، ایہہ یا تے فیر دربار تے کتے بہہ کے فیض ونڈ رہے نیں، اتھوں تک آؤندا ہے۔ کوئی گل ہے ضرور جناب۔ بہرحال جی، اللہ تعالیٰ سلامت رکھے۔ اور میں جناب اوہ کہندے جی، مونا بابو صاحب کہندے، میں اٹلی توں جناب تہاڈا پروگرام ویکھ رہیا۔ ماشاءاللہ۔ تے اللہ تعالیٰ جناب تہانوں سب نوں سلامت رکھے، تہاڈیاں محبتاں نوں سلامت رکھے۔ جیہڑا ٹائم ذرا اتے چلا گیا، کوئی مسئلہ نہیں، کیونکہ ذکر جدوں سرکار دا چھڑ جاندا ہے، فیر ٹائم نہیں ویکھی دا، کیونکہ میں اگے اک رباعی پڑھی ہے کہ گھڑی گھڑی کی ویکھنا گھڑی ولے، اک دن آمنہ کسے نے لاہ لینی، ریشمی سوٹ وی پاٹنا ای، الفی پہن توں چد فنا لینی، کریں مان نہ اچیاں کوٹھیاں دا، اتھے منجی شریکاں نے ڈھاہ لینی، ورلے ہین اوہ روح سردار سائیاں، جنہاں وقت اخیر واہ واہ لینی۔ اللہ تعالیٰ تہاڈیاں سب دیاں محبتاں نوں سلامت رکھے۔ سدا بہار نہیں اس باغے، کدی خزاں نہ آوے، ہوون فیض ہزاراں تائیں، ہر بھکھا پھل کھاوے۔ انشاءاللہ اگلا پروگرام جمعرات نوں ہووے گا۔ تمامی احباب اسے طرح محبتاں فرمائیو۔ اگر جانی بھائی ساڈے دل دے وچ نیں، اسی ہر پروگرام انہاں کولوں جاچ سکھی اے، انہاں کولوں جناب اسی ایہہ جیہڑا نا اس پلے آئے ہاں، یقیناً ساڈے وچ وی اتنا تجربہ یا اتنی کہ ساڈی سوچ نہیں جتنا ماشاءاللہ انہاں دا تجربہ ہے۔ 5 سال بڑے معنی رکھدے جناب، اسی تے کوئی 5 دن وی نہیں سانوں ہوئے۔ پر انشاءاللہ اگر انہاں دیاں محبتاں ساڈے نال شامل آ رہیاں، تہاڈیاں لوکاں دیاں محبتاں شامل آ رہیاں، تے اسی انشاءاللہ جناب جیہڑا نا اوہ ضرور جناب تہاڈی خدمت حاضر ہوواں گے۔ تہاڈا اور ساڈا سب دا اللہ حافظ، پاکستان زندہ باد۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ ہو گئے فیر۔ اللہ نظر بد توں محفوظ رکھے جی۔